باہر صورت میں صحابہ و اہل بیت دا سیدنا علی دا دفاع کی کرنا ہے, حضرت معاویہ رضی اللہ تعالی دا دفاع کی کرنا ہے. تسی میرے کو پوچھو نا, ماشاءاللہ تمہیں پتہ ہی ہے اللہ دی توفیق دے نال جی ساری عمر 41 سال ہے تو اللہ نے 39 کتاباں لکھنے کی توفیق عطا فرمائی. ایک نوی کتاب ماشاءاللہ چھپ کے آ گئی ہے, تو دسنا میں چونکہ کتاباں لکھتا رہنا, پڑھتا رہنا, غور و فکر کرتا رہنا, تمہیں اج ایک مزے کی گل دسنا. اللہ تمہیں مدینے لے جائے. دلوں ہو کے سارے کہو انشاءاللہ رب نے داد پاوے اچھی نہ کہو لیکن دلوں ہو کے جڑی ممبر تو دعا ہوئے نا وہ تواڈے دل دی گہرائیاں چوں آنی چاہیے, اکھاں بھی نم ہو جان. اللہ تمہیں مکے لے جائے, اللہ تمہیں مدینے لے جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ اہل بیت دی سیرت تے نا سب نالوں بہترین کتاب کیڑی؟ لو جی میں کبھی دعویٰ نہیں کیتا, اج میں انشاءاللہ ممبر تے چڑھ کے دعویٰ کرنا, عرب تو لے کے غرب تک, افریقہ تو لے کے امریکہ تک, خیبر تو لے کے پشاور تک, سیرت صحابہ اور دفاع صحابہ, یعنی جس کتاب نے صحابہ دی حفاظت کیتی ہے, صحابہ دی عزت کیتی ہے, صحابہ دی عظمت دے جھنڈے گڈ دیتے نے, اور اگر کسی عاقبت نہ اندیش نے ادھر کوئی انگلی اٹھائی ہے اور انگلی توڑ دیتی ہے, اکھ پھوڑ دیتی ہے, قدم زمین تو اکھاڑ دیتے نے. مینوں 30 سالہ مطالعے تو بعد انشاءاللہ سینکڑوں نہیں ہزاروں کتاباں پڑھن تو بعد اللہ دی قسم ہے میں خطبہ جمعہ چ کھڑا رب نو گواہ بنا کے باوضو کہنا کہ صحابہ دے دفاع اور صحابہ دی سیرت اندر سب تو زیادہ بہترین کتاب دا نام جے قرآن مجید. جڑا مندا بول کے دسے کی نہ ہے. جنی صحابہ دی سیرت, صورت, عزت, عظمت, سفر قرآن صحابہ دا بیان کردا ہے. جتھے جتھے صحابہ قرآن مومن آندا ہے, قرآن مسلم کہندا ہے, وہ تو مراد حضرت علی نے, حضرت ابو بکر نے, حضرت بلال نے, نبی دے صحابہ نے, نبی دے یار بیلی نے, سب تو پہلے انہوں دے مصداق وہ نے. بلکہ صحابہ دا دفاع کرنا نا, کوئی کسی صحابی دے بارے گل کردا ہے نا اگوں دا منہ بند کرنا, یہ سنت راسخ نہیں, یہ سنت احسان لئی ظہیر نہیں, یہ سنت حضرت سدیس نہیں, یہ صرف سنت تابعی نہیں. کن کھولے ہو, کوئی کسی صحابی دے بارے اہل بیت چوں کسی شہزادے دے بارے انگل کرے پھر انہاں دی عزت دا دفاع کرنا, یہ سنت رسول بھی ہے, سنت رب العالمین بھی. جیڑی میں آیت پڑھی ہے ترجمہ سن لو پھر میں اگے گل کرنا. فرمایا ان الذین یدافعون عن الذین آمنوا ان اللہ لا يحب كل خوان کفور. مومناں دا دفاع رب کردا ہے, صحابہ دا دفاع, اہل بیت دا دفاع. تے جڑے دغا باز بکواس کرتے ہیں, جھوٹ بولتے ہیں, بازاراں وچ کھلو کے, مجلساں وچ بیٹھ کے, جلسیاں وچ بیٹھ کے, دکاناں وچ بیٹھ کے, کتاباں وچ جڑے جھوٹ کرتے ہیں, فرمایا ان اللہ لا يحب كل خوان کفور. اللہ پاک ایسے دغا باز تے نشکرے بندیاں نال پیار نہیں جی کردا. اللہ پاک انہاں دغا باز جھوٹیاں نال نفرت کردا ہے. حضرات ذرا توجہ فرمایو, چلدا چلدا قرآن پڑھ کے گل سمجھاواں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ تے اہل بیت دے جن نے بھی انگلی اٹھائی ہے, جن نے انہاں نو ظالم کہنا, انہاں نو نعوذ باللہ کافر کہنا, انہاں نو غاصب کہنا, انہاں دے بارے بکواسات کرنیاں, یہ تے پرلے درجے دا کفر تے نفاق تے سرکشی ہے. انہاں دی کسے گل تے کوئی معمولی جہا مذاق بھی انہاں دا اڑائے, مل کے بولو رب نو پسند. میں انشاءاللہ قرآن پڑھنا, جاؤ گھر جا کے سورہ توبہ آیت نمبر 79. فرمایا الذین یلمزون المطوعین من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جہدہم فیسخرون منہم سخر اللہ منہم ولہم عذاب علیم. اور گل ایدا نا ذرا پس منظر سنیو. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ, حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, میرے نبی پاک نے مالدار صحابہ نبی پاک فرماندے میں جہاد لئی چلنا چاہیے, مینوں فلانی ضرورت واسطے مال و زر چاہیے, ایک گھر دا سارا مال ہی لے آؤندے, ساریاں دکاناں ہی لے آؤندے, سارے قافلے لیا کے نبی پاک دے قدماں تے رکھ دیندے. جڑے اس دور دے منافق سن
जे सिहाबा बहुता माल देंदे ते कहंदे लो जी आ बड़े वड्डे रियाकार ने, ये वड्डा बनना चाहते ने, अपने आप नूं वड्डिया विखाना चाहते ने। वल्लज़ीना ला यजीदूना इल्ला जुहदहुम, ते जेड़े माड़े मडेरे सन, दिहाड़ियां करने वाले सन, मजदूरियां करने वाले सन, उन्होंने जिहड़ी मुट्ठी खजूर मिलती नबी पाक ऐलान कर दे, पूरी दी पूरी मुट्ठी नबी पाक दे कदमां च ढेर कर देंदे। जे किसी नूं 5 खजूरां मिलियां ने वो 5 ही लै आया, अगर किसी नूं 2 मिलियां ने तो 2 ही लै आया। फयस्खरूना मिनहुम, उदों दे मुनाफिक भी सहाबा नाल मजाक करदे सन। जे कोई बहुता लैके आउंदा सी ते रियाकार कहंदे सन, ते जे कोई थोड़ा लैके आउंदा की लोड़ पई सी तेरियां 3 खजूरां दी। ये मुनाफिक उदों भी सन, बोलियो ना, ये पक्की गल है। मसला बनया भी मेरे ते बनना भी मेरे, तुहाडे बोलण दा कोई फर्क नहीं इंशाअल्लाह पैना, लेकिन हौसला तो मेरा बताओ ना। ये मुनाफिक उदों भी नहीं सन सहाबा नूं जीण देंदे, ते हुण बदबख्त भी सहाबा दी इज्जत ते अजमत बर्दाश्त करदे नहीं। फयस्खरून मिनहुम, सहाबा दा मजाक उड़ांदे, तेरी इस खजूर नूं रब ने की करना है, की लोड़ पई सी तैनूं 2 खजूरां देण दी। अच्छा जे किसी ने सारा ले आंदा, ਇਹਨੂੰ ਵੱਡਾ ਬਣਨ ਦਾ ਬੜਾ ਚਾਅ ਹੈ, ਨੌਜ਼ ਬਿल्ला, ਕਿਸੇ ਪਾਸੇ ਨਹੀਂ ਸਨ ਠਹਿਰਨ ਦਿੰਦੇ, ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਸਨ। ਅੱਲਾ ਨੇ ਪਤਾ ਕਿਵੇਂ ਦਿਫਾ ਕੀਤਾ? ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਮੈਂ ਜਿਹੜਾ ਦਾਵਾ ਕੀਤਾ ਹੈ ਨਾ, ਮੈਂ ਖੂਨ ਦੇ ਆਖਰੀ ਕਤਰੇ ਤੱਕ ਮਿੰਬਰ ਤੇ, ਅਦਾਲਤ ਤੇ, ਤਖਤੇ ਦਾਰ ਤੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਕੁਰਾਨ ਦੀ ਹੈ ਤਾਂ ਪੜ ਪੜ ਕੇ ਸਾਬਤ ਕਰਾਂਗਾ ਕਿ ਸਹਾਬਾ ਦੀ ਸੀਰਤ ਔਰ ਸਹਾਬਾ ਦੇ ਦਿਫਾ ਅੰਦਰ अगर कोई इस कायनात च सब नालों बेहतरीन किताब है, उस किताब का नाम कुरान मजीद है। जेड़ा सहाबा ते उंगल रखदा है, कुरान ते उंगल रखदा है, जेड़ा सहाबा दा इनकार करदा है, अल्लाह दी कसम रब दी कलाम कुरान पाक दा इनकार करदा है। ए नाकाबिले माफी जुर्म नहीं। SHO साहब, SP साहब, मजिस्ट्रेट साहब, जनरल साहब, ब्रिगेडियर साहब, कोई ज़मज़म नूं नापाक आखे, कोई लैलतुल कदर नूं गुनाह दी रात आखे, ये बर्दाश्त नहीं। ते जेड़ा मुत्तकीन दी जमात, बल्कि मुत्तकीन दी जमात नहीं, बल्कि पता की फरमाया? फरमाया रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून। हजरत अबू बकर तो लैके, हजरत अली तो लैके, हजरत हुसैन तो लैके, सैयदना हजरत बिलाल तो लैके, हजरत मुआविया तो लैके आखिरी सहाबी तक जिन्ने सहाबा अहले बैत ने, रब दा कुरान कहंदा है, अल्लाह फरमांदे ने मेरी फौज है। खैर इन्होंने मजाक उड़ाया तो रब खामोश रहा। 79 नंबर है सूरह तौबा। मैं कुरान इसलिए पे पढ़ना कि कुरान बड़ा संग है। आज जेडे सैयदना अली दे बारे, हजरत मुआविया दे बारे, सैयद अबू बकर दे बारे, किसी दे बारे भी उंगल चुकते ने ना, मैं कुरान तापिया पढ़ना शायद कल्ले बह के सोचन ये तो कुरान च अल्लाह पाक ने दिफा फरमाया। अच्छा बड़ा मजाक करते सन। अल्लाह पाक फरमा रहे ने साखिर अल्लाहु मिनहुम वलहुम अज़ाबुन अलीम। इन्हां नेकां पाकां दा मजाक उड़ांदे ने। अल्लाह फरमांदे ने असीं इन्हां नाल मजाक करांगे, असीं इन्हां नूं दुनिया ते भी जलील कर देंगे, क़यामत वाले दिन जहन्नम रसीद कर देंगे। सहाबा अहले बैत दा दिफा कौन करदा है? और चलो जे तुसी सूरत तौबा तक, चलो हो सकदा ना बंदा सूरत तौबा तक तर्जमा पढ़दा पढ़दा ना जावे। पहली सूरत फातिहा ते सूरत फातिहा तो बाद सूरत बकरा। बकरा दा पहला सफा ते अगला सफा, दूसरा सफा इस पासे, ठीक है, जिथे फरमाया उलाइका अला हुदा मिन रब्बिहिम व उलाइका हुमुल मुफलिहून। यही हिदायत याफ्ता ने, यही कामयाब ने। यानी कुरान दा पहला सफा ही थल्लो ते अल्लाह फरमाउंदे ने अगे तां टुरी, पहले मेरे नबी दी जमात नूं हिदायत याफ्ता भी मन ते दोवां जहानां च कामयाब भी मन। अगला सफा तां ठुलना ही इसे सफे ते थल्ले आके पहले सीरत ते विचकार आके दिफा है। दिफा पता किवें? जिवें माशाअल्लाह तबारक अल्लाह, मैं तुहाडे चों कई बुजुर्ग वेंदे बीमारी नहीं वेंदे, गर्मी नहीं वेंदे, हर जुमा इत्थे पढ़दे ने,
کوئی اسی انہاں نوں پھلاں دے ہار نہیں پاؤندے, کوئی اسی انہاں دی مہمان نوازی نہیں کرتے, گھٹن نہیں دیندے, حبس نہیں دیندے, سردی نہیں دیندے, سفر نہیں دیندے. انہاں جو کئی گھر والے کہندے ہون گے کی لوڑ پئی ایڈی دور جا کے جمعہ پڑھن دی, کیسی بے وقوفی پہ کر دیو, اتنا سفر پہ کر دیو, ایتھے ہی جمعہ پڑھ لو. اور لوگوں اللہ دی قسم اٹھا کے کہنا اخلاص والیاں نوں اج بھی مذاق ہو رہا ہے, کل بھی مذاق کیتا جا رہا سی. نبی پاک دے صحابہ نہ گرمی دیندے, نہ سردی دیندے, نہ غمی دیندے, نہ خوشی دیندے. نبی پاک جی فرماندے اونجی کر دیندے. تے جڑے ادوں دے منافق سن انہوں نے آخیا نعوذ باللہ اے تے بے وقوف نے, سنت دے مطابق چہرہ کر لو, سنت دے مطابق کاروبار کر لو. زور والے بھی مسیتے جاؤ, اثر والے بھی مسیتے جاؤ, مغرب والے مسیتے جاؤ. 3 ٹائم جدوں شٹر تسی بند کرنا ہے, دکان تو اٹھنا ہے, ایماندار نہ دسو انہاں دنیا دار کہنا ہی میں کہنا یہ تو بے وقوف ہی لگتا ہے, انہیں کمائی کھوتے دا سر کرنی انہوں کی عقل موت ہے. جڑے بچے ملازمت کرتے ہیں انہوں کا مذاق اڑاتے ہیں, ہر ویلے مسیتے ہی ٹریا رہنا ہے. یہ ادو ہی سن نہ بولے, یہ رہنے نے, یہ قیامت تک رہنے نے, خیر شر رہنی ہے, پریشان نہ ہویا کرو. انہوں جدو آخیا نا بے وقوف تے آسمان تے ہلچل مچ, زمین تے صرف انہاں آخیا قلیل العقل, انہاں دی کھوپڑی نہیں کم کرتی, انہاں دی عقل تھوڑی ہے. اینی بھی گل رب نو پسند نہیں آئی. اللہ پاک نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَٰكِن لَّا يَعْلَمُونَ. اے بے وقوف نہیں, صحابہ نو بے وقوف جے کیا ہے نا منافقہ, تے جواب میرے بلال نہیں دیتا, رب ذوالجلال دیتا. تے میں ماشاءاللہ تانوں گل 1000 دفعہ دسی ہے, اج پکا کے گل لے جاؤ. 8 بازاراں چ بیندے ہو, کھبے سجے کتے بھی جاؤ, کوئی بھی گمراہ بندہ تواڈے کول آ کے کہے نا کہ نعوذ باللہ الیاذ باللہ جی حضرت علی کولوں آ کمی ہوئی, جی حضرت معاویہ کو آ کمی ہوئی, جی حضرت عثمان کو آ کمی ہوئی, جی فلاں کو آ کمی ہوئی, فلاں کو آ کمی ہوئی. ہو سکتا ہے نا کوئی سر پھریا تواڈے نال آ کے کوئی وادی گھاٹی کرے, تے تسی ایک قرآن پاک دی جڑی تانوں میں گل دسن لگا اے ساری زندگی نے جے بھلنی. انہوں کہنا ہے بد نصیبہ اے تے گل ہی کوئی نہیں جڑی تو مینوں پیا دسنا ہے. انسان ہون دے ناتے نہ چاہندے جی انہاں کول کسے ویلے کوئی وڈی چھوٹی ہو بھی گئی ہے, رب نے معاف کر دیتا ہے, مغفرت دا اعلان کر دیتا ہے, تے جنتاں دا مہمان بنا دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم قرآن پڑھن لگا, قرآن توجہ رکھنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابہ 50 صحابہ نو نبی پاک نے میدان احد چ جبل رماد چھوٹا جہا ٹیلا اللہ تعالی ویکھنا نصیب کرے. اللہ پاک دی توفیق نے اس دفعہ میں اوتھے بھی ریکارڈنگ کروا کے آیا. جبل رماد تے نبی پاک نے 50 صحابہ دا لشکر کھڑا کیتا ہے. حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالی عنہ دی قیادت اندر نبی پاک نے فرمایا سی جیت جائیے تسی پھر بھی نہیں ہلنا, اسی ہار جائیے تسی پھر بھی نہیں ہلنا, تسی ساڈی فتح شکست نہیں دیکھنی, تسی اسے ٹیلے دے کھڑیا رہنا ہے. اللہ پاک دا کرنا, اللہ پاک نے مسلماناں نو غلبہ عطا فرمایا. دشمن دے اندر بھگدڑ مچ گئی, انہاں دی عورتاں زیورات سٹ کے نس گئیاں. صحابہ نے ویکھیا ہن تے اللہ نے مسلماناں نو فتح دے دتی ہے. تے بعد صحابہ کہن لگے اصل چ نبی پاک نے اونی دیر تک ہی ایتھے رہن دا آکھیا جی جنی دیر تک غلبہ نہ ملے. انہاں نے ٹیلا چھڑ دیتا. او جڑے 50 صحابہ سن, کئی صحابی اگے پیچھے ہو گیا. اللہ پاک دا کرنا پچھوں دی حضرت خالد بن ولید دو کلمہ پڑھ کے مسلمان نہیں سن ہوئے, پچھوں دی کافراں دی جماعت نو لے کے آئے. مسلماناں تے آ کے انہوں نے حملہ کر دیتا. بڑے لیڈر سن, بڑے کمانڈر سن حضرت خالد بن ولید. کلمہ پڑھن تو بعد بھی پھر انہوں نے اسلام واسطے بڑا جہاد کیتا ہے. خیر ایسا مسلمانوں تے حملہ کیتا ہے. مسلمانوں توجہ رکھنا, نبی پاک دے 70 صحابہ شہید ہو گئے نے. نبی پاک دا چاچا شہید ہو گیا ہے. نبی پاک دا سر مبارک بھی زخمی ہے تے نبی اسلام دے دندان مبارک بھی شہید ہو گئے نے. اے نبی اسلام بیٹھے نے تے کہہ رہے نے اللہ
ایک قوم کیویں کامیاب ہوئے گی جنہوں نے نبی پاک دا سر بھی زخمی کر دیتا ہے. ایک قوم کیویں یا کامیاب ہوئے گی جنہوں نے اللہ دا نبی بھی نوجوان کر دیتا ہے. ہن صحابہ سہم گئے نے وہ جڑے 50 صحابہ سن کہ ساڈے بارے اللہ ہن پتہ نہیں کیڑی آیت نازل کردا ہے, کس عذاب دا اعلان کردا ہے, کس پکڑ دا اعلان کردا ہے, کس غصے دا اعلان کردا ہے, کی جرمانہ ساڈے تے پاندا ہے, کی کفارہ ہو. ویکھو نا 70 صحابہ دا شہید ہونا یہ کوئی چھوٹی غفلت ہے. نبی علیہ السلام دا زخمی ہونا یہ کوئی چھوٹی غفلت ہے. میں کہنا تو بڑی غفلت ہے ہی کوئی نہیں. پر اللہ پاک نے کی فرمایا؟ فرمایا وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ. وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ اللہ پاک نے 50 دے 50 صحابہ نو معاف کر دیتا ہے. تے اللہ تبارک و تعالی نے اپنی رحمت دے نال انہاں دی مغفرت دا اعلان کر دیتا ہے. لو جی میں اس ممبر سے اینی گل ہی کہنا جے رب نے معاف کر دیتا ہے تے ظالمو تسی بھی معاف کر دیو. تسی 14 صدیاں بعد بھی لعنت کھٹ دیو پے, جہنم کھٹ دیو پے, زبان بھی کالی کر دیو, دماغ بھی کالے کر دیو, جسم بھی کالے کر دیو, جتنا جگہ تے کھلوندے ہو نا جگہ نو بھی کالے کر دیو. زمین دیاں بھی لعنتاں, فرشتیاں دیاں بھی لعنتاں. جے رب نے انہاں نو معاف کر دیتا ہے تے تینوں تکلیف کی ہے؟ تینوں تے بدبختہ استنجے دا طریقہ نہیں ہوندا. خیر میں اس پاسے نہیں جانا چاہتا. اگر میں اس پاسے ٹر پیا نا کہ صحابہ دی سیرت, صحابہ دا دفاع قرآن کردا پھر تے سارا جمعہ اس پاسے لگ جائے گا. خیر میں موٹیاں موٹیاں چند باتاں تواڈے نال کرنیاں چاہنا. ذرا دلوں کے دعا کر چھڈو اللہ سونیا سانو جنت اندر سیدنا علی, سیدنا صدیق, اصحاب رسول اللہ اہل بیت دے قدماں دی جگہ نصیب فرما. آمین. حضرت انس نو بھی بڑی خوشی ہوئی سی حدیث سن کے. میں جدو اس حدیث تے غور کرنا مینوں بھی بڑی خوشی ہوندی ہے. تے میرا ایمان ہے اج میں تانوں سنانا تانوں بھی بڑی خوشی ہوئے گی. مشکات اندر آندا ہے, مسلم پاک اندر آندا ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ فرمایا المرء مع من احب, المرء مع من احب. ایک بندہ ایک بڑے اچھے بندے نال پیار کرتا ہے, ایک نبی نال بڑا پیار کرتا ہے, ایک صحابی نال بڑا پیار کرتا ہے. عقیدہ ٹھیک ہے, عمل بھی جنے جوگا کرتا ہے, پر صحابی ورگے وہ عمل نہیں, نبی ورگے وہ عمل نہیں. فرمایا سچی محبت جنی طاقت ہے اللہ جنت اندر دا ساتھ عطا کر دیں گے. حضرت انس فرماندے سن حدیث سن کے بڑا چاہ چڑھیا. کیوں کہ ساڈے دل چ جے محبت ہے تے آمنہ دے لال دی محبت ہے. ان اللہ یدافع. اچھا یار چلو سیانے بندے بیٹھے ہو تواڈے نال میں گلاں کر سکنا. قرآن سیرت بیان کردا ہے, قرآن دفاع بیان کردا ہے. ساڈے کئی جاہل قسم دے لوگ صحابہ دے درپے ہو گئے نے, اہل بیت دے درپے ہو گئے نے. ایدی وجہ کی ہے؟ وہ پنجابی چ تسی آندے ہو چور نہ مارو. وجہ کی ہے؟ اے لیکج کیوں ہو رہی ہے؟ سبب کی ہے؟ پچھوں وجہ بند کرو, وجہ بند ہو جائے گی معاملہ حل ہو جائے گا. حساس ادارے دے جننے افراد میرے خطبے اندر تشریف فرما نے ساڈے منبر دا پیغام سنو. اسی شر نو بند کرنے ہیں, اسباب بند کرنے ہیں, فتنے نو جڑ تو ختم کرنے ہیں. میں تواڈے سامنے انشاءاللہ 5-6 گلاں رکھ دینا, انہاں چیزاں نو ختم کر دیو انشاءاللہ. اللہ دی توفیق دے نال تواڈے اس ملک دے چپے چپے چوگر خوشبو آئے گی تے عظمت صحابہ تے اہل بیت دی خوشبو آئے گی. سب تو پہلی وجہ سن لو, یہ تے ملحداں دا کام ہے, یہ تے کائنات دے بدترین لوگوں دا کام ہے کہ کائنات دے بہترین لوگوں دے بارے زبان کھولن. سب تو پہلی وجہ سنو, جویں ملک دشمن ایجنسیاں ہوندیاں نے نا, را دی ایجنسی, امریکہ دی ایجنسی, فلانی ایجنسی, جڑے ساڈے ملک چ آ کے خفیہ طریقے دے نال ساڈے ملک دیاں جڑاں وڈھدے نے. دعا کرو اللہ انہاں نوں تباہ کرے. آمین. سارے نہیں بولے اللہ انہاں نوں تباہ کرے. آمین. اللہ ساڈی فوج دی حفاظت کرے. آمین. اللہ ساڈے ملک پاکستان نوں قیامت تک آباد تے شاد فرمائے. آمین. لیکن ایمانداری نے دسو ملک دشمن ایجنسیاں